آصف بھائی دے ایصالِ ثواب واسطے قرآن پاک، درود شریف سانوں تھلے کمنٹ دے وچ دے دیوے، اسیں اوہ ایصالِ ثواب کر داں گے، ٹھیک اے؟ ایہہ تسیں کھیڈ ختم کرنا اے۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید اے کہ تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ یار، تسیں دیکھیا ہونا فیصل آباد شہر دے وچ بڑا وڈا سانحہ ہویا وا۔ اس توں بعد ایہہ آ کہ اسیں اک مہم چلائی آ تاکہ جیہڑے محلے دے بچے، ایہناں نوں اکٹھیاں کر کے اوہناں دے گھر جیہڑے گڈے، سارے بچے تسیں اپنے گڈے لے آئے آ نا گھراں دے وچوں؟ سارے بچے گڈے لے آئے آ تے اسیں گڈے جلاواں گے تے اگ لاواں گے تے ایہناں کول وعدہ لواں گے، تسیں ایہہ جیہڑا خونی کھیل اے نا، ایہہ نئیں کھیلنا ہیگا، تاکہ ہور وی لوکاں تک ایہہ گل پہنچے، اپنے بچیاں نوں سارے سمجھان، جیہڑے گڈے چڑھاندے آ، ایہہ سب منع کیتا جائے۔ اس توں بعد بچیاں نوں سمجھا کے، ایہناں نوں اگ لا کے تے ساری ویڈیو تہانوں دکھاندے آں۔ تے پچھلی ویڈیو تسیں دیکھی ہونی آ، اوہ چ وی ساری ویڈیو دیکھی، اسیں جتھے سانحہ ہویا، اوتھے اوہناں گھر پہنچے آں، اوہناں دے گھردیاں نال گل بات وی کیتی آ تے باقی ویڈیو تسیں دیکھیو۔ اس ماں دا کی بندا ہوئے گا یار، جس ماں دا جگر سی اوہ۔ اوہناں دی خاطر، کی ایہدا نام آ، اسیں سارے محلے دے وچ سارے بچیاں نوں اکٹھا کیتا کہ جیہدے جیہدے کول کوئی وی گڈا یا ڈور سارے محلے دے وچ لے کے آؤ۔ اسیں یار اپنے محلے وچ ایہی کر سکدے آں۔ تسیں وی ویڈیو دیکھ کے اپنے اپنے محلیاں دے وچ کہنا وا کہ سارے بچیاں نوں اکٹھیاں کرنا وا تاکہ جیہڑا نا آہ کھیل ختم ہو جاوے، خونی کھیل جیہڑا ختم ہو جاوے۔ رب کولوں کیویں موڑ میں واپس لے آواں، رب کولوں کیویں موڑ میں واپس لے آواں۔ لو بچو، اج توں بعد تسیں کوئی گڈا نئیں اڈانا، اچھا، ٹھیک آ؟ تسیں وعدہ کردے سارے بچے؟ گڈے اڈاؤ گے؟ ہاں جی، ایہہ خونی کھیل ختم کر دینا۔ لوکی ایہہ کہہ رہے سی کہ یار اوہناں دی والدہ انتقال کر گئی، اللہ معافی دوے، اوہ صحت تندرست، اللہ پاک اوہناں نوں لمبی زندگی عطا فرمائے، کوئی ایسا مسئلہ نئیں اے۔ اوتھے مریم نواز آئی سی، وزیر اعلیٰ پنجاب، اوہناں دے اگے کی مطالبہ؟ یار، اوہ افسوس کرن آئے سی یار، اوہناں نوں وی بڑا افسوس ہویا، پورے ملک دے وچ افسوس ہویا۔ تے باقی تسیں وی اپنے گھر وچ دسو یار، ایہہ گڈیاں دا بائیکاٹ بالکل ختم کر دیو۔ جیہڑے بناندے آ، جیہڑے چڑھاندے آ، سب کجھ ختم کر دیو۔ دیکھو، آہ بچے خود اپنے ہتھاں دے نال گڈے پاڑن گے۔ یار، گڈے تسیں کیوں پاڑ رہے ہیں؟ یہ خونی کھیل ختم کرنا ہے۔ ہاں بالکل، یہ دیکھو کتنے اچھے بچے ہیں۔ آج کے بعد آپ نے گڈا نہیں اڑانا۔ سارے وعدہ کرتے ہیں نا۔ چلو، گڈے پھاڑو جی۔ گڈے پھاڑ دیں آپ۔ پھاڑو، پھاڑو، پھاڑو۔ چلو۔ تو یہ آپ دیکھ سکتے ہیں دوستو، یہ بچوں کا جذبہ دیکھو آپ، بچوں کا جذبہ۔ چلیں، آگ لگاؤ۔ ادھر اکٹھے کرو گڈے سارے۔ ادھر اکٹھے کرو گڈے سارے۔ یہ بھی رکھو، یہ بھی رکھو سارے۔ یہ دیکھو، تسیں دیکھ سکدے آ۔ اوہ وی لیا۔ لو بھائی، اسیں سارے گڈے وغیرہ یہ وہ ہر شے ڈال، جیہدے جیہدے کول گڈا ہے گھروں لے آؤ یار۔ سارے بچے تسیں دیکھ سکدے آ جی، آہ دیکھو، ایہہ سارے بچیاں کول اسیں وعدہ لیا وا۔ لے آئے گا وہ بھی لے۔ دیکھو جی، آہ بچیاں نوں دیکھو تسیں، ایہہ سارے دوستاں بچیاں نوں وعدہ جی، تسیں اج توں بعد گڈے نئیں اڈانے، ٹھیک اے جی؟ سارے وعدہ کردے آ نا؟ سارے وعدہ کردے آ، گڈے نئیں اڈانے۔ کھیل ختم کرنا جی۔ تو جی تسیں ایہہ دیکھ سکدے آ تے پوری قوم لئی، پورے پاکستان دے وچ ایہہ میسج آ، تسیں یار گڈیاں دا بالکل بائیکاٹ کر دیو۔ بنان والے، گڈے اڈان والے، اپنے بچیاں نوں وی ایہی سمجھاؤ، بچیاں نوں میسج دیو، آہ جیہڑا خونی کھیل آ، بالکل ایہدا بائیکاٹ کر دیو۔ ایہدا بالکل، ایہہ انڈیا دا، ایہہ ہندوستان دا، غیر مذہب دا سارا اسلام دے خلاف جیہڑا نا، ایہہ سارا پروپیگنڈا وا۔ تے اس توں بعد ایہہ تسیں دیکھ سکدے آ، اسیں عہد کر لیا اپنے محلے وچ، اپنے بچیاں دے وچ۔ تے تسیں وی اپنے اپنے محلیاں دے وچ جیہڑے جیہڑے ساڈے بندے ویڈیو ویکھ رہے آ، اوہ وی اپنے اپنے محلے دے، کیونکہ اسیں جیہڑا اگلا ولاگ بناواں گے اللہ دے فضل و کرم دے نال، آصف بھائی دے ایصالِ ثواب واسطے قرآن پاک تے کی ایہدا ناں درود شریف، قرآن خوانی کرواواں گے۔ تے جیہڑا قرآن پاک یا درود شریف سانوں تھلے کمنٹ دے وچ دے دیوے، اسیں اوہ ایصالِ ثواب کر داں گے، ٹھیک اے؟ اگر دوستو، اگر ویڈیو اچھی لگی تے چینل سبسکرائب کریو، لائک کریو تے شیئر کریو، تاکہ ویڈیو شیئر کریو تاکہ میسج سارے لوکاں تک نا پہنچ سکے۔ انشاءاللہ۔ پوری دنیا چ میسج ساڈا جاوے۔ انشاءاللہ اگلے ولاگ دے وچ انشاءاللہ تسیں ساڈے نال ایہہ تعاون کرنا وا کہ ختمِ پاک دے وچ ایہہ اسیں ایہہ نئیں کہندے کہ سانوں پیسے دیو یا یہ کرو یا وہ کرو۔ اوہناں واسطے درود شریف، قرآن پاک، سپارے پڑھے ہوئے، یاسین، اوہناں نوں ایصالِ ثواب کرن واسطے سانوں تھلے کمنٹ دے وچ تسیں لکھ کے دس دینا اے، ٹھیک اے؟ بالکل۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ چلو جی، سارے دوستو کہو جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔